وی سانوں عاجزانہ ایتھے جیہڑے امام مسجد نیں، اوہناں دے کولوں سانوں ایہہ کتاب ملی آ، پیر وارث شاہ۔ لیکن اس کتاب دے بارے اوہناں دے نال اسیں وضاحت دے نال بہہ کے گفتگو کیتی آ۔ اسیں تاں اوہناں دے اگے عرض کیتی سی کہ یار ساڈے نال تھوڑی جیہی ویڈیو بناؤ، لیکن اوہ کہندے کہ جس بات اوہناں نے معذرت کیتی ایہہ گل توں، تے اسیں اوہناں نوں فیر تنگ نہیں کیتا تے کرنا وی نہیں چاہیدا۔ تے ایہہ کتاب اوہناں نے سانوں دتی ہے، لیکن ایہہ کتاب حقیقی اوہ کتاب نہیں، ایہہ اوہدا کچھ تھوڑا جیہا جزو آ اس کتاب دا، جیہڑی کہ پیر وارث شاہ سرکار نے لکھی ہے نا، ایہہ اوہدا کچھ تھوڑا جیہا جزو آ ایہہ کتاب پیر وارث شاہ سرکار دی۔ تے ایہدے بارے ایہناں نے ایہہ دسیا وا، جیہڑے ایتھے تازہ امام مسجد نیں، ہن موجود نیں، اوہناں دے کولوں پچھیا سی، اوہناں نے کہیا کہ جیہڑی اصل کتاب سی نا، اوہدے بارے دو چار قول جیہڑے نیں ایتھے دے لوک ہی دسدے نیں کہ جنہاں نوں کچھ پتہ، کیونکہ واللہ اعلم ایہدے وچ حقیقت کنی آ یا ایہدے وچ لوکاں دیاں گلاں نیں، ہن ایہدے وچ کوئی جھوٹھ وی ہو سکدا، کوئی حقیقت وی ہو سکدی، واللہ اعلم۔ اک قول اوہناں نے ایہہ کہیا کہ جیہڑی اصل کتاب آپ سرکار نے اس وقت لکھی سی، آپ دا جیہڑا کلام سی، پنجابی کلام، اور مینوں لگدا کہ ایہہ جیہڑی کتاب ہے، حالانکہ ایہدا جزو آ، میں دیکھ رہیا کہ چھوٹا جیہا اوہدا نسخہ وا اک جزو، ایہدے توں ویکھ کے ایہہ محسوس ہو رہیا کہ صوفی شاعر حضرت پیر سید وارث شاہ سرکار، اوہناں دی ایہہ کتاب توں، اوہناں دی ایس پنجابی لکھی ہوئی توں ہی ایہہ محسوس ہوندا کہ اوہ لوک درویش لوک سیگے، اور مینوں لگدا کہ پنجابی شروعات ہی اوہناں توں ہوئی۔ پنجابی دی شروعات اوہناں توں ہوئی آ تے اوہ صوفی شاعر سیگے۔ اللہ پاک اوہناں دے صدقے ساڈی، ساڈے آؤن والیاں دی بخشش کرے کہ جیہڑے اوہ صوفی شاعر، اور اوہناں نے اس شاعری دے اندر، پنجابی دے اندر ہی، میں کہندا کہ دنیا اور آخرت، دنیا اور آخرت دیاں سب چیزاں جیہڑیاں نیں نا، اوہناں نے ایہدے اندر دس دتیاں پنجابی دے اندر ہی۔ اور ایہہ دس دتا کہ اک مومن بندہ، اوہدی زندگی دنیا دی اور آخرت دی کی ہے۔ اور اس کتاب دے اندر اوہنوں عشق دے نال، ایسے عشق دے نال لکھیا گیا کہ جیہنوں آپ نے ہیر وارث شاہ دا نام دتا۔ جس طرح کہ کتاب دے اندر، کتاب دے اپر وی اسیں ایہہ موجود دیکھ رہے ہاں، نام لکھیا ہیر وارث شاہ۔ اسے طرح ہی ایہناں دی جیہڑی مین کتاب سی، اوہدے بارے اک قول، پہلا قول ایہہ آ کہ کچھ لوک ایہہ کہندے نیں کہ اوہ آپ سرکار دے دور دے وچ ہی چوری ہو گئی سی اصل کتاب۔ فیر کچھ لوکاں دا دوسرا قول ایہہ کہندا کہ آپ دا جیہڑا مزار مبارک آ جنڈیالہ شیر، اوتھے وی اسیں انشاءاللہ کوشش کراں گے، اگر ساڈے کول پہنچ ہویا تے ویڈیو بناواں گے۔ ایہہ نہیں میں کہندا کہ کدوں بناواں گے، لیکن کوشش کراں گے اوتھے پہنچن دی کہ آپ دے مزار تے وی پہنچیے۔ جنڈیالہ شیر جیہڑا آپ دا مزار شریف آ، اس مقام دے اپر کھڑ کے تے اس کتاب دا جیہڑا اک نسخہ سی، اوہ اوتھے ہی رکھ دتا گیا۔ اور تیسرا قول ایہدے بارے ایہہ ہوندا کہ اس وقت جیہڑا صحیح نسخہ سی نا ایہدا کتاب دا، ہیر وارث شاہ دا، اس نسخے نوں گورنمنٹ نے جیہڑا نیں اپنے انڈر چ لے لیا سی۔ گورنمنٹ نے اوہ کتاب اک لا لو کہ اپنے میوزیم دے اندر رکھ دتی سی اور اوہدا ہی اک نسخہ کاپی کروا کے اس مسجد دے اندر رکھیا سی، جیہڑی کہ اسیں مسجد دے اندر کھڑے ہاں۔ اس مسجد دے اندر اوہ نسخہ رکھیا سی، لہذا اوہ جیہڑا نسخہ نا، جیہڑا کاپی کروایا ہویا، اوہ نسخہ ایتھے پنڈ دے کوئی صدر نیں، اوہناں دے کول پیا موجود آ۔ لیکن اوہناں دے نال ساڈا فون دے اپر رابطہ ہویا، امام مسجد صاحب نیں جیہڑے ایتھے اس مسجد دے، اوہناں دے نال اسیں گل بات کیتی، اوہناں نے اوہناں نال فون دے نال گفتگو کیتی ہے، لیکن اوہناں نے کہیا کہ میں معذرت کردا، میں اس وقت اس گھر اپنے موجود نہیں ہے، تے نہیں تے فیر اوہ کتاب جیہڑی سیگی، اوہدا اسیں تہانوں دکھا وی دیندے کہ ایہہ اوہ کتاب آ۔ لیکن امام مسجد صاحب، اوہناں دے قول دے مطابق اس کتاب دے اُپر جیہڑی کاپی کروائی گئی، کیونکہ اودوں اتنا جدید دور نہیں سی، نہ اینیاں مشینریاں سی کہ اوہنوں صاف کیتا جاوے۔ ہن تے ساڈے کول کوئی پیج اگر رف وی آ جاوے نا، کہ اینے سافٹ ویئر ساڈے کمپیوٹر دے اندر یا ساڈے موبائلاں دے اندر موجود نیں کہ اسیں اوہنوں صاف کر لیندے، کلیئر کر لیندے ہاں۔ لیکن اس وقت کیونکہ جدید دور نہیں سی، مشینری دور نہیں سی، اس طرح ہی قلم دے نال جیہڑا کہ سیاہی دے نال لکھیا جاندا سی۔ اس وقت جیہڑی کاپی کروائی گئی سی کہ اوہ جینوئن کتاب دی، جیہڑی کہ حقیقت دے اندر کتاب آ پیر وارث شاہ سرکار دی، اوہدی جیہڑی کاپی کروائی گئی سیگی، اوس کاپی دے اپروں اینی سمجھ نہیں اچھے طریقے نال آئی کہ ایہدے اپر لکھیا کی ہے۔ ایہہ جیہڑے کہ امام مسجد صاحب نیں ایس مسجد دے، اوہناں دا ایہہ دسیا سانوں کہ اوہدی اتوں کوئی سمجھ نہیں لگدی، لیکن اسیں کوشش کیتی سی، لیکن اوہ جیہڑے صدر صاحب نیں اوہ ایس وقت ایتھے موجود نہیں سی، اوہناں دے نال ساڈی ملاقات وی نہیں ہو سکی تے لہٰذا سانوں اوہ کتاب دی کاپی وی نہیں ملی۔ لیکن ایس مسجد دے اندر ایہہ کتاب ہن فی الحال موجود سی، ایہنوں اسیں کجھ تھوڑا جیہا پڑھیا وا۔ ایہدے چند شعر وی ایہدے شروع دے اپر آپ سرکار نے لکھے ہوئے آ کہ اس توں بعد اسیں ایہناں دے حجرہ مبارک دے اندر وی جاواں گے کہ جیہدے اندر آپ بیٹھ کے آپ نے اس کتاب نوں لکھیا۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ کتاب دے اندر ایہہ ساری جیہڑی ہے نا جی پنجابی موجود آ۔ اور باقاعدہ اس کتاب دے اپر ایہہ جیہڑا نا اوہناں نے بنا بنا کے تاں ہر چیز لکھی ہے۔ ایہہ اوہناں نے حمد لکھی ہے۔ پہلاں، سب توں پہلاں اس دے اندر اللہ پاک دی اوہناں نے تعریف کیتی ہے کہ اول حمد خدا دا کیجیے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا، تے معشوق ہے نبی رسول میاں۔ عشق فعل ہے رب دی، ذات فاعل، عاشق اس دے سب مفعول میاں۔ ایسی عشق ظہور ہے عشق سارا، عشق ہویا سیاست دا مول میاں۔ اسے طرح ہی اوہناں نے ایہہ حمد باری تعالیٰ تے بہت آ، اگر ایہنوں پڑھنا چاہیے تے ویڈیو بہت لمبی بنے گی۔ اس توں بعد اللہ پاک دی تعریف توں بعد اوہناں نے نعت رسول مقبول، جیہڑی کہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات مقدسہ دی اوہناں نے ایتھے تعریف کیتی کہ آپ نے ایتھے فرمایا کہ دوئی نعت رسول مقبول والی، جیہدے حق نزول لولاک کیتا۔ خاکی آکھ کے مرتبہ وڈا دتا، سب خلق دے عیب تھیں پاک کیتا۔ ایتھے آپ فرما رہے نیں کہ حضور پاک دی تعریف دے اندر کہ اللہ پاک نے اپنے نبی نوں حق دے نال دنیا تے نازل کیتا اور فیر خاکی آکھ کے مرتبہ وڈا دتا۔ آپ نے فرمایا کہ اللہ پاک نے جیہڑا نا ساڈے وچوں ہی اوہناں نوں دنیا دے اندر بنا کے، اک بندیاں دی صورت دے وچ بنا کے اوہناں نوں دنیا چ بھیجیا اور مرتبہ جیہڑا وا سب توں اعلیٰ دے دتا۔ کائنات دے اندر، دنیا دے اندر تمام انساناں توں افضل، تمام انساناں توں اعلیٰ مرتبہ، تمام انساناں توں اعلیٰ انسان اللہ پاک نے اوہناں نوں بنا کے دنیا تے بھیجیا۔ اس شعر دے اندر آپ ایہہ فرما رہے نیں۔ اسے طرح ہی اگے ساری ایہہ کتاب جیہڑی ہے نا، ایہہ آپ دی پنجابی شاعری جیہڑی آ، اوہدے وچ لکھی ہوئی آ۔ ایہہ دیکھو کہ ایہہ آپ نے لکھیا کلام رانجھا، کلام چوپان، ایہہ کلام رانجھا با چوپان تعریف سگانے۔ اور ایہہ تے کجھ الفاظ دی سانوں سمجھ وی نہیں لگدی ہے کہ لکھے کی نیں آپ نے۔ ٹھیک ہو گیا۔ تے باقی ایہہ ہے کہ اللہ پاک جیہڑا وا ساڈی ایہہ حاضری نوں، اس نوں قبول کرے۔ تے اسیں انشاءاللہ ہن حجرہ جیہڑا نا آپ دا، جتھے بیٹھ کے آپ وی لکھدے رہے نیں، اس جگہ تے وی جاندے آں تے اس جگہ نوں وی دیکھدے آں، زیارت کردے آں۔